الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم أما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. ایک بک انگریز بنائی ہے تے ایک بک دا نام قرآن. ایک بک انگریز بنائی ہے تے ایک بک دا نام قرآن. ایک بک وچ دنیا رل گئی ہے تے دوجی بک تو دور انسان. تے ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان. فیس بک اتھے کم نہیں آنا جتھے کم آنا قرآن. جتنی دیر تک یقین کامل مکمل نہ ہوئے کوئی چیز اتنی دیر تک انسان نو فائدہ نہیں پہنچا سکتی. کوئی بھی کم کر لو کوئی بھی عمل کر لو یقین دا کامل ہونا شرط ہے. اکثر سوال کیتا جاندہ ہے کہ قاری صاحب کوئی انج دا وظیفہ دسو کوئی انج دا عمل دسو.
کہ بس میں وہ پڑھتا جاواں انج مٹی دی مٹھ پراں تے سونا بن جائے. جس طرح کہ اکثر علماء کرام تو یہ سوال ہوندے, میرے تو بھی کئی پوچھا جی کوئی عمل دس. میں ایک بندے نو کہ ابھی تو پڑھیا کر لا حول ولا قوت الا باللہ. کہنے لگے جی یہ تو پڑھنا کو ہور دس. میں کہ پھر درود شریف پڑھیا کر. کیڑا؟ میں جڑا ہے گا جڑا نماز پڑھی دا درود ابراہیم اہم وہ بھی پڑھنا. میں پھر تو استغفر اللہ کیا کر یہی بھی میں پڑھنا. کوئی ہور دسو. میں کہ انج کیتا کر تو نا قرآن پاک دی آخری 3 سورتاں پڑھیا کر, معوذتین پڑھیا کر. یہی بھی میں پڑھنا رہنا پر سمجھ نہیں آتی. میں کہ پھر کی اور پوچھنا کی جانا ہے کچھ خاص عمل دس. میں کہ خاص عمل ہی دس رہے ہیں. یہ خاص نہیں, جڑی چیز عام ہو جائے وہ خاص ہی نہیں ہوتی. چل تو ایت الکرسی پڑھیا کر, وہ تو میں روز پڑھ کے سونا جی. کم سارے ہی کرنا پر سمجھ نہیں آ رہی. چل تو انج کیتا کر سورہ بقرہ دی نا آخری 2 آیتاں پڑھیا کر, ٹینشن نہ مک جان گیا. یہ تو ابو بھی پڑھ دے, امی بھی پڑھ دی, بھرا بھی پڑھ دے, نہیں بہنا بھی میں بھی پڑھنا پر سمجھ نہیں آ رہی. میں کہ پھر میرے کو ان وظیفے کوئی نہیں اور یہی سی جڑا میں دس دیتا ہے. میرے علم میں تو مک گئی گل. ان دی وجہ کی ہے کدی سوچے؟ تسی میں نے گل دسو ایت الکرسی قرآن نہیں؟ جواب دیو نا. سورہ فاتح قرآن اندر نہیں؟ سورۃ البقرہ دیاں آیات اور معوذتین اور دیگر سورتاں دعاواں مطلب اکثریت قرآن اندر نہیں موجود نے نا سارا کچھ. کو انوکھا دسو بھائی اے ہوئی قرآن ہے جڑا 1400 سال پہلے نبی تے نازل ہویا سی, اج بھی ہوئی ہے. وجہ کی پھر اثر کیوں نہیں ہوندا؟ اثر میرے بھائی تد نہیں ہوندا میرا تیرا یقین پورا نہیں. ساڈے اندر ایمان دی کمزوری ہے. جا کے بیٹھو اے جی مولوی صاحب وہ عمل دسو جڑا تسی کر دے. جے میں کی کرنا, میں بھی یوں ہی کرنا. وہ بندہ پڑھ دا ہوندا تو کم سیدھا ہو جاندہ ہے, انج ہو جاندہ ہے, وہ ہو جاندہ ہے. لیکن میرا کیوں نہیں ہوندا؟ میرے وچ ایمانی کرنٹ نہیں, ایمانی جذبہ ہی نہیں, ایمانی رنگ ہی نہیں. کاغذ دا پھول خوشبو تے ہے ہی نہیں. اور جی میں کسی نے کہا نا جی بسم اللہ پڑھ کے بندہ دریا لنگے تے دریا راہ دے دیندہ ہے. وہ جٹ بندہ ہی ہو تا کوئی لنگ گیا تھے. ایک دن مولوی صاحب نو لنگنا پہ گیا, جائے مسئلہ دسیا. وہ جٹ ہوتے کھلوتا کنارے, انہیں کہا جی پڑھو بسم اللہ تے لنگو پار. اہے میرے لاکے نو رسا پا لو. اہے وہ کیوں؟ اہے میں ڈوبنا جمعنا جی تسی مسئلہ نہیں دسیا بسم اللہ. یعنی کہ دسن آلے دے ویچی ایمانی جذبہ تے رنگ نہیں تے عمل کتھوں ہونا ہے؟ عمل دی خوشبو اس وقت آن دی ہے جدو بندہ آپ عامل ہوئے, جدو خود قرآن و سنت دے نال ٹچ ہوئے, سمجھے فکر کرے, پھر عمل دی خوشبو آن دی ہے. کتنے ایسے صحابی نبی پاک دے نے جنہ نے صرف اور صرف کلمہ ہی پڑھے ہے, ادھر جان نکل گئی ہے تے جنت دے مہمان بن گئے نے. ان اسی آج دے خطبے اندر سورہ بقرہ دیاں آخری 2 آیات تھے گفتگو کرنی. بہت زیادہ ان دے فضائل, بڑیاں زیادہ ان دی شان اور عظمت ہے. لیکن آپ نا 4 موٹیاں موٹیاں پہلے ان دے اندروں جڑیاں خوشبو جنہ چیزاں دی آ رہی ہے نا انہاں نو سمجھنا ہے. اس تو بعد میں فضیلت بیان کرنا. ایک بات یاد رکھنا, کوئی بھی اج دا جمعہ اج دا خطبہ سنن تو پہلے یقین بنا لے, میں گفتگو شروع کرن لگے ہیں, یقین بنا لے کہ انشاءاللہ میں اس دعا تے اس وظیفے تے عمل کرنا ہے اور اللہ کولو رحمت دے خزانے دا مالک بن جانا ہے. انشاءاللہ یقین رکھو گے نا, گھٹنے چھوڑو ماشاءاللہ, کتے نہیں جاندے انشاءاللہ. مکمل کامل یقین نال خطبہ سنو اور انشاءاللہ پھر ان دی لذت اور ان دا سرور اور پھر ان دی تڑپ دیکھو کتنی ہے. تھوڑا جا روحانیت اندر بیٹھو اور توجہ نال بات سنو. نالے دل اندر اللہ کو منگی رکھیا کرو,
اے پاک گھڑیاں نے جمعے دیاں، جو منہ کڈو گے نا میرا اللہ فوراً عطا کر دینا ہے۔ جمعے والے دن ایسی گھڑی موجود ہوں ایک وقت اندر، لہٰذا یہ وقت سو کے مت گزاریا کرو۔ اس ایک گھنٹے دے واز لئی پورے ہفتے دی محنت کرنی پیندی ہے تاکہ میرے بھائیاں پیاریاں بزرگاں دوستاں نو ماواں بہناں نو کچھ بات انہاں دی ضمیر تک انہاں دے دل و دماغ تک پہنچے۔ ان سورہ بقرہ دی یہ دو آیات سنو، ان دا کچھ شان نزول اس طرح دا ہے جڑی ایک تو پچھلی آیت ہے نا، للہ ما فی السماوات و ما فی الارض وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ أَوْ تُخْفُوهُ يُحَاسِبُكُمْ بِهِ اللَّهُ۔ شان نزول اس طرح ہے کہ صحابہ اکرام نبی پاک کو لائے جدو یہ آیت آئی نا، اے والی آیت جڑی میں پڑھی ہے کہ اللہ کریم تو آڈے ہر چیز تے اللہ نے حساب لینا ہے، وہ چاہے تے معاف کرے، چاہے تے تو آڈے ظاہری پوشیدہ ہر چیز تے پوچھ کرے، وہ جنہوں چاہے معاف کر دے بھی اللہ دی مرضی ہے۔ صحابہ اکرام کے اندر نے سونے ہاں باقی عمل تے بندہ کر دے، پر جڑے دماغی سوچی دل دے خیالات نے، کوئی اچھے نے کوئی برے نے، بندے دے واسے چ نہیں دل، اے دل بندے دے واسے چ بولو نہیں۔ بڑے بڑے خیال آندے نے، جی میں کئی سوچ لیندے نے یار اللہ پاک نے ساری کائنات نو بنایا ہے تے معاذ اللہ اللہ نو کہیں بنایا ہے، یہ شیطانی خیالات ہے، یہ غلط سوچ ہے۔ اس طرح کئی ایک مثالاں لے لو، صحابہ اکرام کہندے نے سونے ایویں دے خیالاں دا پھر ساڈا کی بنے گا، دل جدا بڑے بڑے وسوسات آندے نے، تے اللہ دے نبی دے صحابہ نے آ کے بات کی تھی، اللہ نے پھر اس دے بدلے اندر سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نازل کر کے میرے محمد دے یاراں نو سکون عطا فرمایا ہے۔ فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون۔ اللہ فرماندے نے سونے انہاں نو دسو رسول بھی ایمان لے کے آ گئے، اے بڑی بریک جی گل لے، نبیاں تے ایمان لے آندہ جاندہ ہے تے پھر اللہ کہہ رہے ہیں نبی بھی ایمان لے آیا کدے تے بما انزل الیہ من ربہ والمؤمنون۔ اللہ کہندے نے جڑا سی اپنے نبی وال نازل کیتا ہے، پہلے میرے محمد نے او دی تصدیق کیتی ہے، انہوں منے آئے اندے تے عمل کیتے تے پھر اپنی امت تک کو سبق پہنچایا ہے۔ قرآن پاک کہندے فرمایا کلن آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ۔ اللہ دے پیغمبر یہ بات دسنا چاہ رہے ہیں کہ مومن بھی او دے تے ایمان لے آئے، او دے فرشتیاں تے او دے نبیاں تے یعنی کہ امام الانبیاء تے، اور اللہ دیاں کتاباں تے ایمان لے آئے۔ اور اللہ دا قرآن اگے کی کہہ رہے ہیں، فرمایا وَقَالُوا سَمِعْنَا وَأَطَعْنَا غُفْرَانَكَ ربنا وإلیک المصیر۔ اللہ کہندے نے اے دوسرا حصہ اس آیت دا، جنہاں نے ایمان لے آندہ پھر انہوں نے کہا سمعنا وأطعنا، اسی سن بھی لیا تے اسی عمل بھی کر لیا۔ پہلیاں قومہ کر دیا سن سمعنا وعصینا، سنیا تے پھر نافرمانی کیتی ہے، سمعنا وأطعنا اسی سن بھی لیا تے عمل بھی کر لے آئے۔ اللہ دا قرآن کہندہ جدو تسی سن کے تے عمل کیتا پھر میں رب نے تو انو سرٹیفکیٹ دے دیتا ہے غفرانک ربنا وإلیک المصیر۔ میں رب نے تو اڈے گناہوں معاف کر کے تے اپنا یار بنا لیا ہے۔ اس آیت اندر ہن دو خشبوں آئیاں وڈیاں وڈیاں دو مین باتاں۔ پہلے نمبر تے اے آیت دس دی پئیے کہ بندے جڑا بھی کم بندہ کرے ایمان تے یقین بندے دا کامل ہونا چاہیے ہے، ایمان تے یقین بندے دا کامل ہونا چاہیے ہے۔
میرے ویر ایمان دی بات آئی ہے صحیح بخاری دے حوالے نال جناب حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا آقا فرماتے نے لا یقل احدکم تو اڈے وچوں کوئی بندہ بھی جدو دعا کرے تے دعا ایویں نہ کرے کیویں اللہم اغفر لی ان شئت اللہ جے تو چاہویں تے مینوں معاف کر سکنا ہے ایک کامل ایمان دی علامت نہیں ایویں دعا نہیں کرنی اب بندیاں دینا اللہ تو چاہویں تے مینوں اللہ تو دے چاہ تو دے بھی سکنا ہے اللہ تو دے چاہ تو چاہویں تے انج بھی کر سکنا ہے اے جڑا چاہون دا لفظ نہ وچوں کڈو اے نہ کہو کہ اللہ تو چاہویں تے انج کر سکنا ہے اللہ فرماندے نے میں راضی نہیں ہوندا میرے کولوں منگنا ہے تے پھر پورے یقین نال منگ اللہ تو چاہویں نہیں اللہ تو چاہ لیا مینوں خیر عطا فرما دے اے طریقہ ہے اللہم اغفر لی ان شئت اللہ جے تو چاہویں تے مینوں معاف کر دے میں ایویں نہیں ارحمنی ان شئت جے تو چاہویں تے میرے تے رحم کر دے میں ایویں نہیں ارزقنی ان شئت اگر تو چاہویں تے مینوں رزق دے سکنا ہے میری بھوک مکا سکنا ہے میرے ویر جی میں بندے کہندے نے ایس بندے کول تا گھارے کاروبار ہے اللہ جے تو انہوں دے سکنا ہے تے تو مینوں بھی دے سکنا ہے اللہ دی مرضی اسی کہنے ہیں اللہ تو انہوں دیتا ہے پتہ نہیں رب نو میرے نل کیا معاذ اللہ وٹا پتہ نہیں اللہ نو میرے تے کیوں ناراضگی ہوئے نانا میرے ویر اے نہیں کہنا ان شئت اگر تو چاہیا اللہ فرماندے نے اگر تو چاہویں تے مینوں رزق عطا کر دے میں آقا فرماندے نے ایویں نہیں اللہ نو کہنا بلکہ کہنا کی ہے وَلْيَعْزِمُ مسئلتہو بلکہ انسان نو چاہی دے آدھے اللہ کولو پختہ تے پکے مضبوط ارادے تے کامل یقین تے ایمان دے نال منگے اللہ رب کولو سوال کرے اللہ کہندے نے جدو سوال کرے گا انہو یفعل ما یشاء پھر میں جو چاہنا وہی کرنا وہاں لا مکرہ لہو میری مرضیہ چل دیا نے مینوں کوئی مجبور نہیں کر سکدا اللہ کسے تو مجبور ہے انہوں کو مجبور کر سکتا ہے اللہ تو میں تیرے کلو کامل یقین نال منگنا ساڑھے بندے کئی دعا کرے آجے کاری صاحب میں تو ان دل ٹھائی بیٹھا کیوں بیماری لگی نو جی بڑے سال ہو گئے ہن بس نے اینڈ ہو گئی ان دا مطلب ہے تیری رب دی رحمت تے یقین پورا نہیں تو بیمار ہو سے پر ایوب نبی نالو بھی وڈا بیمار ہے جنہاں نو 18 سال بیماری نے پکڑ کے رکھے 18 سالہ دے بعد اللہ کو دعا کی تھی کہنے لگے اللہ سونیا اے زبان ٹھیک ہے چلو این دے نال میں شکر پھر بھی تیرا کرنا تیرا ذکر تے کردہ پیاں اللہ فرمان دینے ایوب جتھے لیٹے ہیں ارکز برجلک پیر دی اڈی مارنا تیرا کم میں پانی دا چشمہ نکالنا میرا کم میں جے پی لویں گا اندر دے روگ ختم نہا لیں گا بار دیا بیماریاں ختم اے ایمان ہوں دے ساڑھا ایمان نہیں ہے گا پہلی خوشبو سائدے وچوں آئی کہ ایمان بندے دا بولو کامل ہونا چاہیے دے اور دوسری بات ان سمجھو اطاعت فرما برداری کرنی چاہیے دی اللہ دس دے پہنے اطاعت کرو میری تے میرے مصطفیٰ دی اطاعت کرو میری تے میرے مصطفیٰ دی میرے ویر فرما برداری کرو میرے پیغمبر دی اللہ دا قرآن کہندہ ہے وہ کامل یقین سی تے اماں دوڑیاں گئیاں ادھر گئیاں اللہ فرما دینے اسماعیل پیر دی مار اڈی ماری تے زمزم نکل دائے میرے ویر زمزم دا چشمہ نکل پین دائے ایک گل ساری ایمان دیئے گل ساری یقین دیئے انج کماں تے بے جان نہیں او ماں دا ایمان کیسا سی جذبہ کیسا سی میرے ویر اس وقت اللہ نے پانی دا چشمہ جاری کر دیتا جدو اولاد تڑپ گئی ہے انج کو جب اولاد تڑپتی ہے تو ماں کا دم نکلتا ہے جب ماں تڑپتی ہے تو پھر زمزم نکلتا ہے
तड़प कोई नहीं साढ़े विच। दूजे नंबर ते फर्मा बरदारी। ये आयत दस दी अल्लाह दी इताअत करो, फर्मा बरदारी करो ओदे नबी दी। कुरान पाक कह रहे फरमाया जिन्हों ने मेरे पैगंबर दी इताअत की थी वो कामयाब हो गए, वो कामरान हो गए। मेरे वीर महबूब नू तकना होवे ते मुहब्बत शर्त नहीं, महबूब नू तकना होए ते मुहब्बत। इस आयत दे तहत जुमला समझना, फर्मा बरदारी किनू कहंदे ने? महबूब नू तकना होए ते मुहब्बत शर्त नहीं। क्यों क्यों शर्त नहीं? क्योंकि कोई बिन वेखिया अवैस करनी बन जाता है, कोई कोल रह के भी अबू जाल बन जाता है। गंदिया भांडिया च कदी दुध नहीं हो जमे। इताअत किदा नाम है? मेरे नबी ने फरमाया बह जाओ। अब्दुल्ला बिन मसूद जुतियां वाली थां थे उत्थे ही बह गए। आका फरमाते ने जरा अगे अगे हो जाओ। इब्ने मसूद इंज घिसट के अगे हो गए। मेरे आका फरमान लगे अब्दुल्ला तू उठ के क्यों नहीं अगे होया? फरमाया सुनिया तुसी अगे होवन दा के आए, उठन दा ते तुसी जिक्र ही नहीं कीता। ए इताअत है। गंदिया भांडिया च कदे भी दुध नहीं जे जमदे। मेरे वीर कोई कोल रह के अबू लाब बन जाता है ते कोई हबशे तू चल के आके ते काबे दी छत ते चढ़ जाता है। ईमान कामिल होना चाहिए ते दिल दे अंदर इताअत दी तड़प पैदा होना चाहिए। कोई पीछे नमाज़ा पढ़ के इब्ने उबई रईसुल मुनाफिकीन बन जाता है। दाढ़ी वड्डी वड्डी, शलवार गिटियां तू कैंची कोई नहीं लवांदा, मेहराब चमक रहा है। मेरे वीर कोई कोल रह के नबी पाक खुतबा देवन ते लोकां नू विचों उठी के लोकां नू कहंदा होए चुप करो। नबी पाक वाज करन ना, उठ के आके नबी पाक नू चुप करवा देवे। सोने एक मिनट रुको ते लोकां नू कवे ओए तुहानू इंदियां गल्लां ते यकीन क्यों नहीं आंदा? कद सदकता या रसूल अल्लाह, मैं अल्लाह दी कसम खाना मुहम्मद सच्चा नबी है। अल्लाह फरमांदे ने गल्लां कीतियां ते बाहर निकल के कहंदा सी मैनू ते नबी तो भी नफरत है, ओदे यारा तो भी नफरत है। कोई नबी दे पिछे नमाज़ा पढ़ के भी इब्ने उबई मुनाफिक बन जाता है। कोई फारस चुआ के सलमान रंगा मेरे नबी दा अहले बैत बन जाता है। गल सारी इताअत नाल बनेगी। गंदिया भांडिया च कदी दुध जमे नहीं, याद रखना। मेरे शेख मौलाना अब्दुल रशीद मुजाहिदाबादी जिन्हां कोल मैं सहीहुल बुखारी पढ़ी, अल्लाह मेरे शेख दी जिंदगी च बरकत फरमाए। वो कहंदे हुंदे सन जदों असी कुरान हदीस दा वाज करिए ना, वाज सामाईन नू कहंदे सन ओए बकरी भी घास खा रही है, हिरन भी घास खा रही है, पर गल अंदर ते मुकदी है। एक दे अंदर जाके मेंगना ते फुजला ते मुताफिन बदबूदार पैदा हो रहा है, दूजे अंदर कस्तूरी पैदा हो रही है। मेरे भाई भूंड भी गुलाब दा फुल चूस रहा है, शहद दी मक्खी भी फुल चूसदी है, मगर फर्क है एक अंदर उनकी जहर बन गई, दूजे अंदर शहद बन गया। जदों इत्थे बवे ते शहद दी मक्खी बन के बैठा करो, हरन बन के बैठा करो। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दा कुरान की कह रहे फरमाया। अगली बात अगली आयत दे अंदर अल्लाह ने दो बातें कर दितियां ने। फिर पहली गल अल्लाह फरमांदे ने ला युकल्लिफुल्लाहु नफ्सन इल्ला वुसाहा लहा मा कसबत व अलैहा मक्तसबत रब्बना ला तुआखिज़ना इन नसीना औ अख्तअना रब्बना वला तहमिल अलैना इसरन कमा हमलतहु अलल्लज़ीना मिन क़ब्लिना रब्बना रब्बना वला तुहम्मिलना मा ला ताक़त लना बिही वाअफ़ु अन्ना वग़फ़िर लना
وارحمنا انت مولانا فانصرنا على القوم الکافرین۔ اس آیت اندر دو گل اللہ نے اور کیتیاں، وہ کیڑیاں کیڑیاں؟ پہلی گل اللہ کہندے نے کہ میری رحمت تو مایوس نہیں ہونا تے عدل دا ترازو پکڑ کے رکھنا ہے، اور دوسرا لفظ اللہ نے کی فرمایا؟ اللہ کہندے نے میری رحمت تو مایوس اوہی بندہ ہوندا جندہ ایمان پورا نہ ہوئے۔ جدو بندہ اللہ دی رحمت تو مایوس ہوندا اللہ کہندے نے چلا جا کسے اور زمین تے، جدو تیرا میرے تے بجدہ ہی نہیں، میں سادے لفظاں چے ترجمہ سمجھا رہا، جدو تیرا میرے تے بجدہ ہی نہیں، پھر وہ زمین تے چلا جا جڑی زمین دا مالک میں نہ ہوا، او آسمان تھلے چلا جا جتھے میرا آسمان نہ ہووے، پھر وہ کھا جڑا پیدا کردہ میرا نہ ہووے، پھر اس پاسے چلا جا جدو تیری میرے تے امیدیں کوئی نہیں۔ اللہ کہندے نے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَتِ اللَّهِ۔ اللہ کہندے نے مومن بندہ کدے بھی مایوس ہوندا، بولو تواڈی تے نہیں بھی نہیں نکل دی ہوئے، مومن بندہ کدے بھی اللہ دی رحمت تو مایوس ہوندا تے سانو بھی ہونا چاہیے دا اللہ دے تے دے دے تے دے دے نہ دے تے ہوندی مرضی، دعا کر دیں نا بندے، دے دے تے ہوندی مرضی نہ دے تے ہوندی مرضی، اچھا لے آئے کامل ایمان دی علامت نہیں۔ تو اللہ نو کہے اللہ میں تیرے کو ہی لینا، کیونکہ ایک سارے ایک در تے جھکیا پھبدا ہے، ایک سارے در تے جھکیا پھبدا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور دوسری اس آیت دی کری خوشبو آ رہی ہے، چار فضیلتیں زنہ دون آیات وچوں میں دس رہے ہیں، اور چوتھی کی یہ دعا تے اللہ کلو معافی مانگ، اللہ کلو دعا کیتا کر۔ اللہ کہندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اللہ دا ترلا پایا کرتے کیا کرے دلان دے دکھڑے کنو سنائے جگتے ایسا دوارا کوئی نہیں۔ دل دے دکھڑے کون سن دے؟ بولو سارے بولو کون سن دے؟ دلان دے دکھڑے کنو سنائے جگتے ایسا دوارا کوئی نہیں، بنا تیرے میرے سونے ربا ہونا ساڈا گزارا کوئی نہیں۔ گناہ ودی اگ بلی چفیرے تھک کنارے میں بہ گیا وا، گناہ ودی اگ بلی چفیرے تھک کنارے میں بہ گیا وا، تیری رحمت دا ہے سہارا دوجا جس دا کنارہ کوئی نہیں، تیری رحمت دا ہے سہارا دوجا جس دا کنارہ کوئی نہیں، بنا تیرے میرے سونے ربا ہونا ساڈا گزارا کوئی نہیں۔ اللہ میرے ویر اس آیت دے اندر ایک لفظ بڑا پیارا ہے، اللہ میں تینو ذرا ان دی تفصیل دسنا چاہنا وہاں، اور میں تا ٹوبی مار کے ویکھے آئے قرآن پاک دے اندر 6666 ایتاں دے اندر سب تو زیادہ قرآن پاک اندر جڑیا آیات نے او ربنا تو شروع ہندیا نے، ربنا اللہ مٹھا لفظ پیارا لفظ، جدو بندہ کہندا ربنا اے میرے رب، اے میرے رب، اے میرے ویر تو آدھے ابو نو کہے ابو جی تے تیرا ابا کڈا راضی ہوئے گا، میرا پتر کڈا فرما بردار
پیارے اگر تو ماں نو کہے امی جی تے تیری امی بڑی راضی ہوئے گی، اگر بھرا نو کہے بھائی جان، اللہ اللہ نو کہے حضرت جی، بندہ کڈا راضی ہوندا ہے۔ تے میرے ویر ایک ماں نو ایک واری ماں جی کہتے ماں راضی ہوئے گی، 70 ماواں تو ود کے پیار کرنے والے نو ایک واری کہہ ربنا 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 ربنا، اے میرے رب میں نو معاف کر دے، اللہ لا تو آخذنا، اللہ میرے کولو پوچھنا کری، میریاں غلطیاں تے پکڑنا کری، اللہ سونیا میریاں پلہ نو معاف کر دیویں۔ اللہ قرآن پاک اندر ربنا تو شروع ہونے والیاں آیات میرے ویر تقریباً 40 دے قریب نے۔ اللہ تھوڑی جی آپ بھی ٹبی مار کے چیک کر لئیے، اللہ اس آیت دے اندر بار بار آ رہا ربنا ولا تحمل علینا اسرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به ربنا ربنا ربنا۔ پہلا مقام اللہ کہندے نے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ دوجا مقام ربنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار۔ تیسرا مقام اللہ دے قرآن دا ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا۔ چوتھا مقام یہ بھی آیت ربنا تو ہی شروع ہو رہی ہے، اللہ ربنا ظلمنا انفسنا، اللہ میں ادھی جان تے ظلم کر بیٹھا ہوا، اللہ ربنا اللہ میں نو معاف کر دیں۔ میرے ویر پنجویں آیت یہ بھی ربنا تو ہی شروع ہو رہی ہے، ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ۔ میرے ویر چھویں آیت یہ بھی ربنا تو ہی شروع پہ ہوندی ہے، ربنا انک جامع الناس لیوم لا ریب فیہ۔ میرے ویر 7ویں آیت پڑھئے یہ بھی ربنا تو ہی شروع پہ ہوندی ہے، ربنا انک من تدخل النار فقد اخزیتا، اللہ وما للظالمین من انصار۔ 8ویں آیت پڑھئے یہ بھی ربنا تو شروع پہ ہوندی ہے، ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار۔ 9ویں آیت پڑھ لئیے یہ بھی ربنا تو شروع پہ ہوندی ہے، ربنا ما خلقت ھذا باطلا سبحانک وقنا عذاب النار۔ اللہ دے قرآن دی 10ویں آیت پڑھ لئیے یہ بھی ربنا تو ہی شروع دی پئیے، ربنا اننا سمعنا منادی ینادی للایمان ان آمنوا بربکم فآمنا۔ اللہ کہندے نے ربنا گل ساری بنے گی، ربنا رج رج کے کیا کر میرا اللہ، او میرا سونا اللہ، تو میرا بڑا ہی سونا اللہ ہے، اللہ میں نو معاف کر دینا، اللہ میں نو اولاد دے دے، اللہ میں نو کاروبار دے دے۔ 11ویں آیت قرآن دی پڑھئے یہ بھی ربنا تو ہی شروع پہ ہوندی ہے، ربنا لا تجعلنا فتنة للذین کفروا واغفر لنا انکا انت العزیز الحکیم۔ اللہ دے قرآن دی 12ویں آیت پڑھ لئیے اے بھی ربنا تو ہی شروع پہ ہوندی ہے، ربنا ربنا اتمم لنا نورنا واغفر لنا۔ میرے ویر اللہ دے قرآن دی 13ویں آیت پڑھ لے اے بھی ربنا تو ہی شروع ہو رہی ہے، ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا۔ 14ویں آیت پڑھ لئیے یہ بھی ربنا تو ہی شروع ہو رہی ہے، ربنا آمنا فاغفر لنا ورحمنا وانت خیر الراحمین۔ یہ بھی ربنا تو ہی شروع ہو رہی ہے۔ میرے ویر 15ویں آیت ربنا صرف عنا
عذاب جہنم ان عذابها کان غراما. 16ویں آیت اے بھی ربنا تو شروع ہو رہی ہے ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین. میرے ویر 17ویں آیت اے بھی ربنا تو شروع ہو رہی ہے ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا. 18ویں آیت ربنا علیک توکلنا. اللہ میرا تیرے تے بھروسہ توکل ہے. میرے ویر 19ویں آیت اللہ دے قرآن دی ربنا آمنا فاغفر لنا. اللہ دے قرآن دی 20ویں آیت. چل سورہ بقرہ دی آخری آیت پڑھ لئیے میں اپنے موضوع تے آواں. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. جب تو بار بار کہے گا میں بھی یہ پڑھیا کہ ربنا اے میرے رب آسمان تو آواز آئے گی یا عبدنا ہے میرے بندے. اللہ کہے گا میرے نوریو ویکھ لو اے ربنا ربنا. میں نو بار بار آدھا کہن والا میں نو ایڈا چنگا لگ رہا ہے آج دے بعد میں ایڈا بن گیا تے اے میرا بن گیا ہے. کی کہنا ہے اب بولو تو صحیح ربنا. اللہ کہندے میرا بن گیا میں ایڈا بن گیا. ساڈا یقین ہی کوئی نہیں. قرآن پاک 40 تو زیادہ ہے جڑیاں ربنا تو شروع ہوئیاں. سورہ بقرہ بھی یہی گل ہے ربنا. اللہ کہندا ہے تو بس مینوں پکار. تو جدو اللہ نو کہاں کہ اللہ تو میرا اللہ ہے ربنا تو میرا رب ہے تو میرا داتا ہے تو میرا خدا ہے. اللہ ایک باری جو کہہ دیتا یہ انہوں سے 40 باری کہہ دیے 40 ایتم پڑھ کے ربنا ربنا. جو نے ایک باری بھی کہہ دیتا یا عبدنا میرے بندے گالت بن گئی نا. سبحان اللہ نہ کیا جے ذرا خدا دن. ہاں اللہ یعنی تسی وابی ایڈے سخت کتھو باؤ گیا جی. یقین کرو میں کہ بندہ آنا تسی عہدے ہوندے نے میں کدے ہے عہدے میں عہدے کدے ہے عہدے ہی میں تو مینوں ایدے ہی رہن دے. نہ بولنے برداشت پر توحید چھڑنا برداشت نہیں. اللہ دے پاک پیغمبر جناب محمد انہاں دو آیتاں دی شان تے فضیلت ربنا دا لفظ بار بار قرآن اندر انہوں پڑھ. صحیح مسلم دی روایت اللہ دے پاک پیغمبر جناب محمد نبی پاک فرماندے نے میں معراج تے گیا. انہیں سایت دی فضیلت سنو. پہلی فضیلت آقا فرماندے نے جدو میں معراج تے گیا معراج تے میں نے اللہ نے بلایا تے رب نے میں نے 3 تحفے عطا کیتے نے. کنے تحفے بولو تو صحیح 3 تحفے عطا کیتے نے. آقا فرماندے نے پہلا تحفہ نمازاں دا 50 نمازاں اللہ دیتیاں. نبی پاک واپس آئے اگو نا موسیٰ نبی ملے ہاں جی سناؤ کی بنیا فرمایا 50 نمازاں ملیاں. میری امت 2 سن انہاں کول 2 نہیں سی پڑھیں دیاں تو تھوڑا چکر لا لو گھرے کوئی گل بن جائے. تو نبی پاک گئے اللہ جی تھوڑیاں جیاں لیس کر دیو تھوڑا جا کوئی پیکج لا دیو. فرمایا 45. میرا دل کردہ میں پوچھا اللہ تیرا تو فیصلہ بالکل اٹل ہوندا ہے تو تا دی گل تو پھردا نہیں آدھی گل بدلدا نہیں جو کہہ دیتا ہے تیرا مرضی ہے. فرمایا گل ٹھیک ہے پر ادھر خلیل اللہ ہے نال ذبیح اللہ ہے کوئی عیسیٰ روح اللہ ہے ان دی کیویں نہ مننا اے حبیب اللہ ہے. یہ تو میرا آدھا ہے انہوں پھر میں توڑ جو سدے ہے تے جنہوں بندہ بلاوے نا جڑا مہمان خاص ہوئی دی پھر مننی پیندی ہے. اللہ فرماتے نے سونے سونا اللہ جی کٹاؤ فرمایا 45. موسیٰ نبی پھر آکھیا نے 45 اے بھی نہیں جی یہ ٹھیک نہیں جی چکر لا لو 40 35 30 25 20 15 10 5 کٹ دیاں گئیاں. کنیاں رہ گئیاں فرمایا جی 5 رہ گئے. فرمایا گل یہ ہے 5 ٹھیک نے پر ساڑی امت 2 فرض سن تو نہیں سی پڑھ دے ایک چکر اور لا لو. بڑے ہس دے جے کہ لگ ہی جاندہ دے چنگا سی ہیں بڑے ہس دے پہ جے ماشاءاللہ بھی لگ ہی جاندہ کھڑے ہوندیاں ہی نا جو چکر ایک اور لا لو تے نبی پاک فرماندے نے نہیں
ہن میں جاواں مینوں شرم آندی ہے سونے تینوں تے شرم آ رہی ہے جان تو تے اتو آواز آ رہی ہے جی میرا یار چکر لا ہی لیندا تے اساں پھر بھی خالی نہیں سی موڑنا ہائے ہائے اے پیارے اللہ والا لکھ دے اوے دے کے پجا نمازاں رب آقا نو ٹوریا موسیٰ نے موڑے عرش والا کانو موڑیا موسیٰ نے موڑے عرش والا کانو موڑیا کیوں نازک نے تیرے امتی نہ اے نہ بھار سین سونا میرا آقا تے سونے سونے نین اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 5 نمازاں تے نبی پاک پریشان ہوئے فرمایا کہ کی گل سنیا 50 نمازاں دا ثواب کتھے تے 5 دا کیتے فرمایا آدھی امت نو کہہ دے ہو اے 5 پابندی نال پڑھ دے رون تے ساڈی گل اوتھے ہی اجر 50 دا ہی دیندا جاواں گا ایک خیر نال جڑے مسجد دا منہ یا ٹھمائی ویکھ دے نے چھمائی ویکھ دے نے سالانہ عید ویکھ دے کئیاں دا تے جناب پیکج ہی لگیا ہوندا ہے مسیح تے آنا ہی نہیں سٹار عید ہیش پیکج پکا نمبر رمضان بھی بچو گیا سٹار عید ہیش وہ تھے کھلوتے تے ایک تا نمازاں دا تحفہ ملے یا دوجا تحفہ نبی پاک نو اللہ نے کول بلا کے دیتا ہے دوسرا تحفہ کیے اور گل سنو کڈی کمال دی گل لے تے ایک گل جدو میں قرآن پاک دی آیت پڑھی نا حدیث پڑھی تو میں نو گل یاد آگئی قائد بلت شہید رحمت اللہ علیہ دی تے نبی پاک نو اللہ نے کہ سونے ہیں تو واڑے ہار اس امتی نو رب معاف کر دے گا جنہیں اللہ دے نال شرک نہ کیتا ہوئے گا گناہگار نو معافی مل جائے گی پر مشرک دی معافی کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں مشرک دی معافی کوئی نہیں اللہ اللہ رب تے توکل اللہ تے بھروسہ تے کامل یقین رکھ اللہ دے نال شرک نہ کرے اے میرے پیارے ویر اور تیسرا تحفہ اللہ نے جڑا دیتا ہے وہ سورہ بقرہ دی آخری 2 ایتاں نے سورہ بقرہ دیا آخری 2 ایتاں نے صدقے جاواں قربان ایک نکتے دی گل سمجھ پورا قرآن فرشہ تو لے کے عرشہ تو لے کے فرشہ تے جبریل آیا ہے پورا قرآن عرشہ تو فرشہ تے آیا ہے جدو انہ 2 ایتاں دیواری آئی ہے تے اللہ نے اپنے محبوب نو اپنے کول بلا لے آئے پورے قرآن چوئے 2 آیات ایسیاں نے جیڑیاں معراج تے اللہ نے نبی پاک نو دیتیاں باقی پورا قرآن جبریل لے آیا ہے تے خاص شے پھر بندہ توڑ جا کے ہی دیندہ ہے توڑا کے ہی لیندہ ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد میرے ویر پہلی فضیلت صلی اللہ علیہ وسلم تے صحیح مسلم دی ایک دوسری روایت نبی پاک علیہ السلام ایک دن بیٹھے ہوئے نے تے نبی پاک کل جبریل امین بھی آئے نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ حدیث پاک دے راوی تے حضرت جبریل انسانی شکل دے اندر بیٹھے ہوئے نے تے اچانک جبریل امین نے انج چہرہ آسمانہ ول کیتا فرفع جبریل بصرہو الى السماء فقال قد فتح من السماء ما فتح قد قال حضرت جبریل نے انجکھا سمان ول کیتیاں تے اچانک ایک زوردار آواز آئی تے نبی پاک نو کہندے نے سونے اج آسمان دا ایک دروازہ کھلے آئے جیڑا اج تو پہلے کدے نہیں کھلے اج ہی کھلے آئے اج ہی کھلے آئے تے نال جبریل امین اللہ اللہ نبی پاک نو کہندے نے سنیا اس دروازے دے وچوں اج ایک فرشتہ اترے آئے ایک فرشتہ آیا جیڑا یہ دو پہلے کدے بھی نہیں زمین تے آیا تے نبی پاک کہندے نے جبریل او فرشتہ اس خاص دروازے چو خاص فرشتہ زمین تے کی کرن آیا ہے فرمایا او تو اڈے واسطے 2 تحفے لے کے آیا ہے 2 تحفے لے کے آیا ہے 2 نور لے کے آیا ہے تے خبر دینا آیا ہے اللہ دے پیغمبر نو خبر دیتی ہے فرمایا او 2 نور کیڑے نے فرمایا فاتحۃ الکتاب خواتیم
سورۃ البقرہ ایک سورہ فاتحہ جے تے دوسری سورہ بقرہ دیا آخری دو ویتاں جے ایک خاص دروازے چوں ایک خاص فرشتہ آیا ہے اللہ لائنائتاں دی تیجی فضیلت تے نبی پاک دا فرمان حضرت حذیفہ رضی اللہ تعالی مسند احمد دے اندر حدیث موجود ہے حضرت حذیفہ فرمان دینے نبی پاک نو اللہ پاک نے جڑیاں دو ایتاں دتیاں نے آقا کہندے نے حاذہ الامت علی سائر الامم بسلات ایسا میری امت نو باقی امتاں نالو تین چیزاں تے فضیلت ہے انہاں دے اندر ایک فضیلت بھی وے کہ اللہ کریم نے اپنے عرش دے تھلے جڑے خزانے نے انہاں خزانیاں دے وچوں ایک خزانہ دتا ہے او خزانہ کی ہے کہ سورۃ بقرہ دیا آخری دو ایتاں دتیاں نے اے عرش دے خزانیاں دے وچوں خزانہ ہے اے پیارے خزانہ انہوں ہی کہندے نے جڑی خاص چیز ہوئے اللہ نے آدھے محبوب نو عطا فرمائیے آئی حضرت دل لگا دے جانا حضرت امام ابن حجر الاسقلانی فتح الباری دے اندر لکھے آئے اور شرح نوی دے اندر لکھیا ہوئے آئے تین چیزاں اس حدیث تو ثابت ہوئیاں نے انہا حدیث تو تین چیزاں ثابت ہوئیاں جڑیاں مفسرین تے محدثین نے لکھیاں نے پہلی چیز کیڑی ہے نبی پاک فرمان دے نے اللہ حضرت ابو مسعود انصاری رضی اللہ عنہ حدیث پاک دے راوی نے جڑا بندہ سورہ بقرہ دیا آخری دو ایتاں پڑھدا رہندا ہے اللہ کریم ان دے واسطے کافی ہو گئے اللہ کہندے نہیں ان دی حفاظت دا ذمہ میرا ہو گیا ہے جڑا سورہ بقرہ دیا آخری دو ایتاں پڑھ دائیں میرے ویر امام ابن حجر کہندے نے جڑے گھر دے اندر سورہ بقرہ دی آخری دو آیات پڑھیا جان اس گھر دے وچوں جن نکل گئے او تو سایہ ختم نظر بد ختم ہو جاندی ہے او تھے جادو دا سر رہندہ کوئی نہیں اور دوسرا فائدہ کیے شیطان نبی پاک فرمان دینے جڑے کر دے اندر تین دن تک سورہ بقرہ دی آخری دو ایتاں کسرت دے نال پڑھیاں جاون بقیدگی دے نال تین دن اے پیاریو گل سن لیں صرف تین دن اے ویر میرا دل تا میرا کردہ ہے میں آکے تیرے پلے دے نال گل کٹ کے بن دیواں تیرے لکھ کے تیری جیب اندر پا دیواں اے بس دے اندر کوئی پھکی ویچن والا آ جائے بندہ تجربے دے طور تے 50 روپے دی پوڑی لے لیندہ ہے جب چلو تجربہ ہی صحیح چلو جناب تجربے دے طور تے لے جانے اے 50 روپیاں دی پھکی تے یقین کر لینا ہے اے قرآن دے اے تھے بس نہیں اخبار دیاں جھوٹیاں خبرہ لے کے مول لے کے پڑھ لینا ہے اخبار دیاں خبرہ جھوٹیاں مول لے کے پڑھنا ہے تے قرآن دیاں سچیاں گلہ فریوچ تینو دیوان آیا وا نبی پاک دی حدیث سن اندے تے کامل یقین کر ایویں روندہ پھرنا ہے مولوی صاحب دعا کر دے ہو میں بیمارا میرا کاروبار نہیں چلدا دعا دے اسی منکر نہیں لیکن کچھ ویرا آپ بھی کرنا پوے گا سورہ بقرہ دیا آخری دو ایتاں تیری دکان نہیں چل دی تیرا کاروبار نہیں چلدا تیرے بچے کاروبار کوئی نہیں پریشان ہے تو آپ ڈسٹر پہ قرضہ سر تو نہیں لیندہ میرے ویر نظر لگ گئی ہے جادو ہو گیا ہے 3 دن ادھر پھکی والا کہندہ 20 روپے 50 روپے ممی کہہ رہے ہیں 3 روپے ایمیں گلہ تے یقین تک کر دے جے میں تینوں یہ گل کہہ رہے ہیں صرف 3 دن سورہ بقرہ دیا آخری دو ایتاں اپنی دکان دی کرسی تے بے کے اپنے گھر دے اندر راتی شادی نماز تو بعد پڑھ کے سونا تیرا کم میں تیرے گھر دیا پریشانیاں ختم کر کے جادو جنہ دا سایہ ختم کر کے رحمتاں دے خزانے کھولنا رب دا کم میں اے پھکی تے یقین کر بیٹھے تے نہیں یقین کیتا تے قرآن تے ہی نہیں ہو کیتا اخبار پڑھنا روز مول لے کے پیکج لا کے فیس بک تے جھوٹیاں خبرہ پڑھ لینا ہے مہینے دا 2,000 دا پیکج ضائع کر کے 50 جی پی ضائع کر دینا ہے فری ویچ تو نبی دی حدیث بھی نہیں لے کے جاندہ 3 دن پڑھ کے ویخ میرا اللہ رحمتان دے چھٹے مار دا کہ نہیں مار دا میں شروع اندر کیا ساڑھے یقین ہی کوئی نہیں میری گل سمجھ آ رہی ہے
آ رہی ہے کہ کوئی نہیں آ رہی ہے؟ چلو توجہ کرو. اور سورہ بقرہ دی آخری اچھا یار خزانہ کنوں کیا جاندہ ہے؟ مثلا ایک بندے کو گڈی ہے، گڈی خزانہ ہے؟ بول دے نہیں جے، بول دے جی نہیں جے، گڈی خزانہ ہے. ہن گھر خزانہ ہے. خزانہ کنوں کہندے ہیں؟ نقطہ سمجھیے نا، خزانہ کسے کہتے ہیں؟ خزانہ خاص شے نوں کیا جاندہ ہے امیر صاحب، خاص شے نوں. بابا جی بیدار ہو کے، خاص چیز نوں خزانہ کیا جاندہ ہے. جدو اللہ کہندہ میں آدھے یار نو کول بلا کے آدھے محبوب نو خزانے چوئے خزانہ چاہ کے دیتا ہے تے چلے یقین نہ کریں اور ساڑھے تو بڑا بدبخت کیڑا ہے؟ پیرا کل پیسہ ضائع کرنا ہے، آدھی عزت تباہ کرنا ہے، تیاں پہنا دی عزت لوٹا دینا ہے. قرآن کدی پڑھیا ہی نہیں. ان تو انہوں میں تجربے علی گل سناوا، حدیث جو سناوا میں آدھے کل نہیں. معجم الکبیر تبرانی اندر روایت موجود ہے. حضرت معاذ بن جبل نو نبی پاک نے مال دا نا بیت المال دا نگران بنا دیتا. حضرت معاذ بن جبل نو، حضرت معاذ بن جبل نگران بن کے تے شیطان آوے چوری کر کے لے جائے، آوے تے چوری کر کے لے جائے. حضرت معاذ نے نا ایک دن چوری کر دے میں پھڑ لے چوڑی تو پھد گیا کہ ادھر آ تو کدے جانا ہے؟ میں نو چھڑ دے. فرمایا کیوں چھڑا؟ تو چور ہے. کہ میں شیطان چوری کر کے جانا تیری. کدو تو کرن لگیا؟ بابا چیر تو ممی آنا مال پورا نہیں ہوندا، تو چوریاں کرنا ہے. حضرت معاذ نے کہا میں تیرا سون کرنا ہی کرنا ہے، آج میں تیرا علاج میں آج چھڑ دے. فرمایا میں تن چھڑ چل میں تیروں ایک شے دینا تو انہوں ذرا نا تو اندے تے عمل کر. تو مڑ میں کہ میرے رنگے جننے چیلے چمچے نے شیطانہ دے کو نیڑے ہی نہیں لگ رہا، کوئی شیطان آئے گا ہی نہیں. حضرت معاذ آندے نے سچی دس کی. کہن لگیا بھی تسی ہون جدوں بھی یاد مال دے کول آؤ ایک واری کول بیک نا یہی پڑھنا ہے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلی وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر. لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا. دیکھو گل آ گئی نا، ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا. پھر اگے ربنا ولا تحمل علينا اسرا كما حملته على الذين من قبلنا. پھر اگے ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين. اے معاذ اے تو پڑھ لیا کر تے آج دے بعد کوئی شیطان کسے دی چوری نہیں کر سکتا. حضرت معاذ آندے نے میں جدن دی پھر پڑھنی شروع کی تھی نا کوئی چیلا چمچہ شیطان دا نیڑے ہی نہیں لگیا. تے نبی دے صحابی نے پڑھی اچھا انہاں دا کیوں نہیں نیڑے آیا؟ انہاں دا ایمان پکا سی. تو تسی کری پڑھ کے ویکھو ہاں انشاءاللہ کچھ بھی نہیں ہوندہ اللہ دی رحمت دے نال. اللہ ذرا دل لگا دے جانا. کئی حدیث میرے اگے آخری بات سنو. نبی پاک حضرت نعمان فرماندے نے اللہ نے 2000 سال پہلے زمین آسمان دے پیدا کرم تو بعد دنیا کچھ بھی نہیں سی، نہ آسمان سی نہ زمین سی، نہ جن نہ انسان نہ فرشتے، کچھ بھی نہیں سی، بالکل اکلی رب دی ذات تھی. اس تو 2000 سال پہلے اللہ نے کتاب لکھی تے اس کتاب نو مکمل کیتا تے سورت بقرہ دی آخری 2 آیتاں دے نال کیتا ہے. انشاءاللہ ان پڑھو گے؟ اب بولدے نہیں جے نہیں. انشاءاللہ پراپر طور تے مختصر تفاسیر تے کتاب بھی لکھنا چاہ رہے ہیں. انشاءاللہ بڑی جلدی وہ اپنے پیاریاں تک پہنچے گی. ترہ دل لگان دے جانا 2000 سال پہلے زمین آسمان تے بنن تو اللہ نے آتا بلکہ ایک روایت اندر میں پڑھے ہے اللہ رب العزت نے یہ 2 آیتاں 2000 سال پہلے اے سورت نو مکمل کرن واسطے اپنے ہاتھ مبارک نال رب نے خود لکھیاں نے. سبحان اللہ. نبی پاک دیا دیوانے ہیں حضرت خبیب جدو سولی چڑھ گئے نا تو انہاں کیا خبیب
دو رکعتاں نماز حضرت خبیب کہندے نے 2 رکعتاں پڑھن دے انہاں کی آخری خواہش سنگل مارے نے جکڑیا ہویا ہے حضرت خبیب نو کہن لگے کوئی آخری خواہش ہے ہی فرمایا بالکل ہے وے حضرت خبیب کہندے نے 2 رکعتاں نماز پڑھنیاں نے حضرت خبیب نماز پڑھن لگ پے تے رون لگ پے ایک کافر کہندے نے خبیب بن عدی رضی اللہ عنہ زید تو ٹالنا نہیں ہے چھڑ دے چلا جا دی بیوی بچیاں کول نبی دا کلمہ چھڑ دے بلکہ حضرت خبیب کہندے نے پیار کوئی ڈرامہ نہیں اے پیار کوئی دھوکھا نہیں ایک کافر کہن لگے چل اینی گل کر اج جتھے تو پھسے تیری تھان تے تیرا نبی ہوندا حضرت خبیب کہندے نے بدبختو کنج دی گل کر دے جے اے پیار کوئی نبی نال مذاق نہیں کیتا اے پنڈے تے جننے لون ہے اے دو زیادہ بھی خبیب ہون تے نبی تو وار جاون تے حق پھر بھی ادا نہیں ہونا حضرت خبیب میرے ویر آخری باتاں حضرت خبیب رضی اللہ عنہ کی کہن لگے جدو ظالم حملہ کرن لگے نے اللہ اللہ نبی دا خبیب کہندا ہے اے سبا جاونج مدینے آتے دے سنیا میرا اے مکے والے اصولی دیتا اے یار خبیب جو تیرا اس جرم تھی بھائے لاونے کیوں میں تیرے سنگ لائیاں کیوں میں ایک رب پجیندہ اے قصور خطائیاں تے نام تیرے تو اے محبوبہ لکھ ہوئے جند وارا نام تیرے تو اے محبوبہ لکھ ہوئے جندوارا اے کترا کترا کترن میرا پر میں تے تھی مول نہارا حضرت خبیب نے 2 رکعتاں نماز نیت لئی تے جدو نماز نہیں تیے زبان تے بے ساختہ کیڑی آیات جاری ہویاں آمن الرسول بما انزل الیہ من ربہ ساڈا تے یقین ہی کوئی نہیں مسلمانہ یقین پکا رکھ حضرت خبیب کہندے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون یہ آیتاں پڑھ دے گا آخری سورہ بقرہ دیا آخری 2 آیتاں پڑھ دے گئے تے جدو سلام پھیریا نا حضرت خبیب تے چہرہ پر نور میرے ویر چہرہ پر اطمینان اور دلی سکون زبان تے سکون کوئی گھبراہٹ نہیں موت دا کوئی ڈر نہیں ایک عورت وچوں بول کے کہن لگی کفار دی کہن دی اللہ دی قسم اے خبیب کدے بھی جھوٹا نہیں ہو سکدا اے تو بڑا اطمینان نال بیٹھا ہے حضرت خبیب دے اس آیات دی پڑھن دی وجہ تو کئی کافرانو اللہ نے ایمان دی دولت عطا کر دیتی سی حضرت خبیب نے سورہ بقرہ دی آخری 2 آیات پڑھیاں اور جام شہادت نوش کر گئے اور اس دے متبادل کئی ایک واقعات مفسرین نے لکھے نے بڑی محنت نالے بات بیان کی تھی اور انشاءاللہ آج اپنا ساریاں پڑھنی راتی سون لگے پڑھو گے انشاءاللہ سورہ بقرہ دی آخری اور انہوں یاد کر لو رب نے خزانہ کیا خزانہ ہے خزانہ دی قدر ہوئی کردہ جنہوں قدر ہوئے تو انہوں کی پتہ بے قدرے نو ہیں کہ جنہوں جس انسان نے سمجھنا ہی نہیں فکر نہیں کرنی انہوں اس چیز دی کی قدر ہے انہوں قرآن دی کی اہمیت ہے لہٰذا انہاں چیزاں دی قدر کرو انہاں نو سمجھو قرآن دی آیات نو پڑھو اور بالکل سب تو پہلی گل انہوں یاد کرو چل دے پھر دے پڑھ دے رہا کرو چل دے پھر دے پڑھ دے رہا کرو ہیں کہ انشاءاللہ پھر مل پہ جائے گا اللہ دی رحمت دے نال کچ بھی منکا تے لال بھی منکا اکو رنگ دوواں دا جد سرافاں اگے جاوے فرق 1000 کوہاں دا پہچان اللہ ہی ہوندی جلے کسے سنار دے اگے جاوے تے دودھ اکاں دا تے دودھ مجھاں دا رنگ دوواں دا چٹا پی کے ویخ محمد بخشا ایک کوڑا ایک مٹھا وآخر دعوانا الحمد